اللہ جوانی دی عمر دے اندر سانو نیکیاں کرنے دی توفیق نصیب فرمائے، اور او جوان جیڑا جوانی دی عمر دے اندر اللہ نو یاد کر دے، اللہ دا ذکر اذکار کر دے، نماز پڑھ دے، تہجد دی پابندی کر دے، ہور اشراق دی تیاری کر دے، پابندی کر دے، ہور جتنے بھی نیکی دے کم کر دے، جوانی دے اندر فرمایا اے دی جوانی ضائع نہیں۔ اللہ پاک نو ایسے جوان دی جوانی تے بھی ناز ہے۔ فرمایا 7 قسم دے لوگ ایسے نے جنہاں نو عرش والا اپنے عرش معلا دا سایہ نصیب کرے گا۔ انہاں قسمتاں والے، مقدراں والے، نصیباں والیاں دے اندر ایک ایوی جوان ہے جڑا جوانی دے اندر عبادت کردہ رہے ہے۔ میری محفل دے اندر بڑے جوان آئے نے، اللہ انہاں دیاں جوانیاں دے اندر برکتہ نصیب فرما۔ اللہ انہاں دیاں جوانیاں نیٹ دے اتے ضائع نہ ہون، انہاں دیاں جوانیاں موبائل دی نظر نہ ہو جان، انہاں دیاں جوانیاں جوانی دے نشے دے اندر محبوباں دے پیچھے نہ چلیاں جان۔ اللہ انہاں نو جوانیاں دی قدر کرنے دی توفیق نصیب فرما۔ اللہ انہاں نو آخرت دی فکر نصیب فرما، اور آخرت دی فکر اگر ہو گئی تو رب کائنات دی قسم ہے اللہ پاک نے بار بار یہ ہوئی اعلان کیتا ہے، اے ایمان والیو میرے کولو ڈر جاؤ۔ جدوں اللہ دے کولو ڈر جاواں گے، آخرت دی فکر آ گئی، پھر ڈنڈی نہیں ماران گے، پھر کپڑے دی پمائش اندر وعدہ کاٹا نہیں، پھر تکڑی ترازو دی اندر کم ود تول نہیں، پھر جناب اتے مال چنگا تے تھلے گڑیا نہیں، پھر اکو جیا سودا۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت، آپ دا عمل، آپ دی تجارت، آپ دی جناب والا دنیا دے اتے رہندیاں ہویا، آپ دا اسوہ، آپ دا ہسنا، آپ علیہ السلام دا رونا ساڑھے سامنے ہوئے گا۔ آپ دی جدو سیرت سامنے ہوئے گی، محبوب علیہ السلام نے سانو رون دا بھی طریقہ دسے ہے، آپ نے سانو مسکران دا بھی طریقہ دسے ہے۔ آخرت دی فکر دی اندر صحابہ اکرام دنیا وما فی ہادیاں محبتاں نو پل جایا کر دے سن۔ سنے ہیں تسی واقعہ محترم جناب کولوں کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کتنا روندے قبر نو یاد کر کے، آقا علیہ السلام دے اے پیارے صحابی، حالانکہ اینا دے بارے اے جناب نبوت دی زبان تو اعلان ہے کہ اے عثمان آج دے بعد تو کوئی نیکی بھی نہ کرے، جنت دے اندر ضرور جائیں گا، لیکن عثمان رضی اللہ تعالیٰ عنہ اتنا قبر تے کھڑے ہو کر کے روندے۔ صحابہ اکرام بیان فرماندے نے کہ جتنا ٹائم لگ دے انسان اٹھ نو قربان کرے، او دا گوشت بنائے، انہوں جناب لوگاں دی اندر تقسیم کرے، کتنا ٹائم لگ دے؟ تقریباً میرے حساب دے مطابق 3-4 گھنٹیاں دا کم سو کم اے فاصلہ ہے، 3-4-5 گھنٹے اس عمل تے لگ دے نے، او دا گوشت بنا کے جلدی جلدی انہوں تقسیم کر دیتا جائے، اللہ اکبر، او دی کھلڑی اتاری جائے، انہوں نہر کیتا جائے، انہوں ذبح کیتا جائے۔ اتنا ٹائم حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ قبر تے کھڑے ہو کے رویا ہی کر دے سن، اور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی داڑھی مبارک لمبی اور گھنی، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین بیان فرماندے نے، فرمایا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی داڑھی مبارک آنسواں دے نال تر ہو جاندی، آخرت دی فکر ہے سی، آخرت دا ڈر ہے سی۔ اللہ دے کولو دعا ہے اللہ میرے جواناں نو آخرت دی فکر اور آخرت دی تیاری نصیب فرمائے۔ میں اپنی جماعت دے بزرگ عالم دین حضرت مولانا قاری محمد یحییٰ صاحب اگے گزارش کرانگا کہ او دعائے خیر فرمان۔ پچھلے دنوں ساڑی جماعت دے خطیب اور نامور خطیب مولانا عبدالخالق شاکر صاحب اس دنیا فانی تو رخصت ہو گئے۔ اللہ دے حضور دعا کرو اللہ پاک جتھے او لیٹے نے کروٹ کروٹ انہاں نو اللہ پاک جنت الفردوس دے اندر داخلہ نصیب فرمائے، اللہ پاک انہاں دے اتے رحمتاں دا نزول فرمائے، اور قاری مقبول احمد صاحب جتنے بھی نمازی اس مسجد دے ہی نہیں بلکہ تمام مساجد دے اندر جتنے بھی نمازی موحدین مسلمان فوت ہو چکے نے، اللہ تمام دیاں قبراں نو تا حد نگاہ تک فراغ فرمائے۔ انشاءاللہ کھانے دا وسیع انتظام ہے، ہون اسی دعا تو بعد انشاءاللہ فوراً
اذان ہوئے گی، اذان دے فوراً بعد انشاءاللہ نماز، اور نماز دے بعد کھانا، کیونکہ ایک فکر مکی ہوئے گی، دوسری پھر انشاءاللہ لگی ہوئے گی، وہ اسی رج کے کھا بھی لواں گے۔ جانا تے آخر گھر ہی ہے، بڑی لمبی رات ہے، سو کے جناب بندہ تھک جاندا ہے، صبح نہیں ہوندی، تے اللہ دے حضور دعا ہے اللہ پاک تہاڈا آنا، علماء دا بیان کرنا، تہاڈی محبت ذوق شوق اس کار خیر دے اندر حصہ ڈالنا، اللہ پاک یہ ساریاں نیکیاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ ہن میں گزارش کراں گا اپنی جماعت دے محترم اور معزز حضرت مولانا قاری یحییٰ صاحب دعائے خیر فرما۔ سب بیمارہ واسطے بھائیو دعا کرنی ہے، اللہ رب العزت ہر مسلمان شفائے کاملہ عاجل عطا فرمائے۔ خصوصی طور تے میری اہلیہ، میری والدہ دونوں بیمار، دونوں واسطے دعا کرنی ہے، اور فوت شدگان واسطے بھی دعا کرنی ہے کہ اللہ رب العزت جتنے مسلمان فوت ہو گئے اللہ سب دیا قبروں نمبر فرمائے، جنت گہوارے بنائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم۔ الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ اللہم انک عفو تحب العفو فاعف عنا۔ اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد۔ اللہم اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہم اشف مرضانا مرضى المسلمین، اللہم اشف مرضانا مرضى المسلمین، اللہم اشف مرضانا مرضى المسلمین۔ اللہم اغفر لنا وللمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات۔ اللہم اغفر لنا ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ مولا کریم جتنے مسلمان بیمار اللہ سب نے شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ مولا کریم اسی گناہگار سے آ کر اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ جتنے مسلمان مرد اور چھوٹے بڑے کراں اندر ہسپتال اندر اللہ جتنے بھی اللہ سب نے شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ مولا کریم میرے اس مسجد دے قاری مقبول صاحب اللہ جتھے لیٹے ہے اللہ انہوں نے کروا کر جنت الفردوس اعلیٰ مقام عطا فرما۔ اللہ میرے محترم بزرگ میری جماعت دے عالم دین حضرت مولانا عبدالخالق شاکر صاحب اللہ تیرے کو آگے، اللہ انسان ہوں دے ناتے نہ اللہ جو بھی غلطیاں گناہ اللہ تو معاف فرما، اللہ تو معاف فرما، اللہ جنت الفردوس اعلیٰ مقام عطا فرما۔ اللہ جتنے مسلمان بیمار اللہ سب نے شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جتنے مسلمان بیمار ہے اللہ پریشان اللہ سب دی پریشانیاں دور فرما۔ اللہ ہر مسلمان دی پریشانی دور فرما۔ اللہ سڑے کراں در برکت نازل فرما۔ اللہ سڑے کراں در برکت نازل فرما۔ اللہ سی گناہگاراں سیاہ کار اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا حی یا قیوم برحمتک نستغیث۔ اللہ اس مسجد نمازیاں نو صحت و تندرستی والی لمبی زندگی عطا فرما۔ اللہ جو کاری سامنا تعاون کر دے اللہ انہاں دیاں زندگیاں لمبیاں فرما۔ اللہ انہاں دے کاروبار اندر برکتاں نازل فرما، کر اندر رحمتاں نازل فرما۔ یا حی یا قیوم برحمتک نستغیث، یا حی یا قیوم برحمتک نستغیث۔ اللہم انک عفو تحب العفو فاعف عنا۔ اللہم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہم ارحم علی حالنا ولا تنظر الی سوء اعمالنا۔ اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔